السلام علیکم سنگیو، کے حال ہے؟ ٹھیک ہو؟ ہور سب خیریت ہے؟ اچھا، بڑے ڈنگ ہو گئے ہن، میں آکھیا ویڈیو شیڈیو کوئی نہیں بنائی، کیونکہ روزے وی آن تے اس وجہ کر کے بندہ مصروف رہیا ہے۔ تے کنکاں شنکاں دے وی ڈنگ آ گئے ہن وچوں، اس وجہ کر کے۔ تے اج میں ایویں باہر نکلیا واک تے نارل، بڑا پیارا ماحول ہے۔ تے اوتھے اک بھائی بکریاں چھیڑدا ودا، میں آکھیا اوہدے نال جھٹ گپ شپ لاندے آں، نالے نیچر نوں انجوائے کردے آں، کیونکہ ایہو ٹائم ہوندا یا اگلا ٹائم ہوندا یا پچھلا ٹائم ہوندا، جیہڑا بڑا پیارا موسم ہوندا ہے تے بندہ انجوائے کردا ہے۔ تے دوجی گل ایہہ ہے کہ میرا اج انہاں سنگیاں واسطے، انہاں بھراواں واسطے وی اک پیغام وی ہے، انہاں واسطے اک وی لاگ وی چھوٹا جیہا بنا رہیا۔ بھئی اج کل آہندے نیں اسی بڑے پریشان آں تے اگے پچھے کوئی نظام ہی نہیں، بندہ کے کرے، کے گل ہے، کے بات ہے۔ اوہ میں اک بھائی نوں ملیا تے اوہ پیا آہندا، بھئی میں تے ساری دیہاڑ بکریاں وی چھیڑدا ہاں جناب، کلا رہندا۔ میں آکھیا عجیب گل ہے، توں بڑا خوش باش ہے، خیر ہے، کے گل ہے ایڈی وڈی کہ جناب توں رہندا وی اکلا ہے جناب، ساری دیہاڑ کوئی روٹی شوٹی، کے نظام ہے، کے گل بات ہے؟ خیر ہے، آؤ اوہدے کول گپ ٹورے ہو سنگیو، اس بھرا نال گل کردے آں، نالے اوہدے کولوں ایہہ پچھدے آں کہ توں فطرت نوں انجوائے کیویں کردا، اس توں لطف اندوز کیویں ہوندا؟ تے کوئی ٹینشن نہیں، کوئی پریشانی نہیں، ایویں فریش ماحول ہے بیلی میرا۔ تے کے گل ہے، کے بات ہے؟ آؤ اج کریے اس بھرا نال گل، تے نالے اس توں سبق وی اک لیونا ہے۔ ایہہ نہیں کہ صرف ویڈیو ویکھ چھڑنی، تے سبق وی اسی لینا ہے، تاکہ انجوائے وی کریے، نالے کوئی نہ کوئی سبق وی لویے، کیونکہ بیسیکلی زندگی ناں ہی تبدیلی دا ہے۔ جے زندگی تبدیلی نہیں آونی، وت جیون دا فائدہ کوئی نہیں۔ اس واسطے شغل میلہ وی ہونا چاہیدا، چنگی گل وی ہووے، ماڑی گل وی ہووے۔ تے انشاءاللہ تھوڑے دیہاڑیاں تائیں نا اپنے پنجابی کلچر دے حوالے نال اک پیاری جیہی ویڈیو بنیساں جیندے وچ۔ السلام علیکم میرا ویر، کے حال ہے؟ جی وعلیکم السلام۔ ہور سب فٹ ہے؟ جی ٹھیک ٹھاک۔ میں اتھے لنگھدا ویندا سی، میں آکھیا یار بیلی بھرا بکریاں چھیڑی ودا تے ایندے نال کوئی گپ شپ کر لویے، نالے وی لاگ بنا لویے۔ جی، بڑی مہربانی۔ تے تہاڈے کولوں ایہہ وی پچھنا ہے کہ یار تسی عجیب بندے ہو بھئی، اکلے ساری دیہاڑ رہندے ہو، سنیا کہ بکریاں دھمی کڈھدے ہو، شامی لے آندے ہو۔ جی۔ کے نظام ہے کھان پین دا وی، فطرت نوں انجوائے کرن دا، کی حساب کتاب تہاڈی زندگی دا ہے؟ بالکل ٹھیک ٹھاک، الحمدللہ۔ اللہ سوہنے اپنا رزق دتا۔ اچھا۔ اپنا صبح نکل گیا کھا پی کے۔ شامی آ گئے، دوپہری بھکھ لگی، بکری چو کے جناب دودھ شودھ پی لیا۔ اچھا۔ ہاں جی، کوئی مسئلہ ہی نہیں۔ تے ایہہ اج کل آہندے نیں بکریاں دا دودھ اسی کوئی نہ پیندے، بڑے نخرے کردے نیں۔ بالکل غلط بات ہے۔ ہے نا؟ ہاں جی، اوہ تاں لوگ نبی دی امت چوں باہر ہن، پر رکھی نبی بکریاں۔ ایہہ تے گل ہے میرا ویر۔ اوہ آہندے نا حلیمہ سعدیہ دی بکریاں چھیڑدے ہن کرماں آلے، ہیں؟ ہاں جی، بے شک۔ انج ہی گل ہے۔ ہاں جی۔ تے اپنا ساری دیہاڑ بھکھے رہ لینا، روٹی وی کہندے دودھ تے گزارا کر لیندے۔ دودھ تے، دودھ۔ ایہہ دس کہ توں اکلا ساری دیہاڑ آرام، شغل میلہ وی کوئی نہیں، کوئی موبائل شوبائل وی رکھے؟ جی، ہے موبائل۔ تے کی نظام ہے، ڈھولے شولے سننا؟ ہاں جی، ڈھولے شولے سننا۔ کیونکہ اگے آندے پرانے وقتاں جیہڑے بیلے چھیڑو چھیڑو ہوندے ہن۔ ہاں جی۔ اوہ بڑے گاون شون وی آندے ہن، ڈھولے ماہیے وی آندے ہن، پنجابی شعر وی آندے ہن، تے بڑا نظام ہوندا ہے۔ ہاں جی۔ ہن وی کوئی اپنا کوئی شغل میلے واسطے کوئی شے ہوندی ہے؟ جی، بڑے، بڑے، بھائی جان، بڑے۔ کوئی شغل میلہ تے؟ ہاں جی، سنو، دوہڑا سننا نے، شعر سننا نے۔ اک دوہڑا وی سنا چھڈ، اک چوندا چوندا دوہڑا وی سنا چھڈ۔ جی، ٹھیک ہو گیا بھائی جان، سنو۔ اچھا۔ اے میری قبر نہ سمجھیں دائیں نہیں میرا۔ اچھا۔ عامر بھائی، میری قبر نہ سمجھیں دائیں نہیں میرا۔ اچھا۔ تیرے قبر دے شہرستان اچ۔ بھارے بھار چوائی نہیں بے دردا مجبور دی نازک جان اتے۔ ٹھیک ہے۔ پر کریں نہیں محسوس تے لکھیا ہے۔ اچھا۔ او ہک جملہ تیری شان اتے، جھلا دل آ کاوش الٹ پیا، او بے قدرے جئے انسان اتے۔ ٹھیک ہے۔ ایہہ نہیں آکھنا کہ بندہ بکریاں مگر اے عام جیہا بندہ۔ اچھا۔ ٹھیک ہے، میں عام ضرور ہاں، کہ میں مال جو رزق وی گیا۔ ایہہ خاص لگدا ہے جیہڑی آ مندری شندری پائی ہوئی نہیں۔ کوئی نہیں، مڑ چھیڑو جو ہاں۔ کسے دا تحفہ شوفہ لبھا۔ میں نا چھیڑو جو ہاں۔ اچھا۔ ہاں نا، یار مڑ انج ہی ہوندے نے۔ کوئی فرق نال جان ہے۔ او آہندا ہے خان بھائی، کوئی بندہ کسے دا لگدا، اچھا۔ ڈھلے ڈیگر والے نال ٹر پیا۔ پچھوں روندے نے اس بیلی نوں چھڈ دتا، اس آکھیا، ٹھیک ہے، توں جا، میں نا آپے وقت پھنڈ ویساں۔ روندیاں روندیاں نا دیگر the time ہو گیا، فجری روون لگا۔ لگدیاں واسطے رونا پوندا ہویا۔ ہاں جی۔ او آہندا کہ ڈھلے ڈیگر ٹور کے سجناں نوں بہہ خاک زمین تے گئیاں۔ او خیر ہوئی۔ اللہ راسیاں وانگوں چپ کر کے کن ڈھول دی ویہندے رہے۔ عامر بھائی، ہاسے مجبور تے نس ڈک سکدے۔ اس گل توں روندے رہے ہاں۔ گھر آلے آخر گھر ونجنا ہی، او سوچ کے چپ کر گئے۔ تساں چپ ہی کرنی ہے، راڑاں وچ بکریاں پچھے۔ ہاں نا۔ نہیں، ایک اے ویکھو میرا بھرا جناب عالی، سارا ڈنگ جیہڑا نا بکریاں پچھے رہنا۔ شغل میلہ ایویں دا ہی ہوندا اصل وچ۔ پرانے وقتاں چ نا بیلیاں چ جدوں مجھی رج کے بندے چھیڑدے ہن رل کے، ڈھیر ڈھیر مجھی ہونیاں۔ ہاں۔ تے جناب عالی بیلیاں دے وچ چھیڑواں لے جاونیاں، ایویں شغل میلے لائی رکھنے، ڈھولے کناں سنانے، کناں دوہڑے، کناں ماہیے، اینج ہی شغل ہوندے ہن۔ تے اج کل ایہہ کم گھٹ گئے نے، کیونکہ بھوئیں جیہڑیاں نا، اوہ ہر کسے ٹھیکے لے لئیاں جناب عالی۔ زمیندار بھائی زیادہ آباد آباد ہو گئے۔ ہاں۔ اگے جنگل بیابان ہوندا، جتھے مرضی چھڑی وتو آ۔ بے شک۔ تے تہاڈا وی ہن بکریاں دا کم ہی نظام، کیونکہ بھوئیں شوئیں خالی ہو گئی۔ ہاں جی۔ بس اپنا تساں شغل میلہ لائی رکھدے، بڑی گل ہے۔ ہاں جی، تسی اپنا انجوائے وی کرو، سانوں اجازت دیو۔ ٹھیک ہے۔ بس میرے ساہ ڈنگ ہو گئے، میں نکلیا، میں آکھیا میں ویکھاں تے بھیا بکریاں چھیڑی والا۔ نہ، نہ یار، بڑی مہربانی، اللہ خوش رکھے۔ ٹھیک ہے، اوکے ہو۔ چلدے ہاں ہن، ہیں؟ جی، ٹھیک ہے۔ جی، خیر۔